نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، دیانت مصطفیٰ، امانت مصطفیٰ۔ میں نام لیا ہے اپنی جماعت کے خطیب نے مولانا عبداللہ صاحب، قاری شاہد اقبال صاحب تھوڑے نال سٹیج سجنا تشریف لے آؤ، یہ تھوڑے بعد ہی سٹیج بنایا ہے۔ تو میں گزارش پھر دوبارہ کرنا قاری خلیل الرحمان صاحب، حافظ بالخالق صاحب۔ الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما رب زدنی علما، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ جنیا آمنہ نے کڈا لال سونا، جنیا آمنہ نے کڈا لال سونا، پتر جگ وچ انج کسے مائی دا نہیں، پیتا شیر حلیماں دا علم ہویا، مرتبہ انج دا کسے بھی دائی دا نہیں، دن دی لوریاں شیماں محبتاں تھی، ڈٹھا پیار انج بھین رضائی دا نہیں، مکی ویر اتے میں تمر مکی، مینو پیار ایڈا سکے بھائی دا نہیں، اینو ویکھ کلے جڑے ٹھنڈ پہ جائے، پاویں جمیا اے میری مائی دا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے
بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستوں بزرگوں، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنا قرآن اور مدینے والی سرکار دا فرمان سننے واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، انشاءاللہ اللہ قبول فرمائے گا انشاءاللہ۔ قاری عبد المنان عابد صاحب نے آ جڑی محنت کیتی ہے نا، انہاں دے ساتھیاں نے اور تسی 200 تشریف لے آئے ہو، انشاءاللہ اے محنت ضائع نہیں جائے گی انشاءاللہ۔ جب تسی جاؤ گے نا تہاڈیاں جیباں چ اللہ نے جنت دے ٹکٹ پا چھڑنے نے۔ یہ میں اپنے کولوں نہیں جے کہہ رہا، صحیح بخاری چ لکھے ہیں، مولانا عبدالستار صاحب موجود نے، مولانا یاسین صاحب موجود نے، اور کڈے پیارے خطیب کولوں یعنی کہ مولانا محمد اقبال قصوری صاحب کولوں کڈا پیارا تساں واہ سنے۔ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ انہاں نوجواناں دی عمر چ برکت فرمائے تے نظر بد کولوں اللہ محفوظ فرمائے۔ اور انشاءاللہ میرے تو بعد مولانا بنیامین عابد صاحب اور مولانا حبیب الرحمان یعنی کہ مولانا منظور صاحب دے برخوردار انہاں دا بھی بیان ہونا ہے، سنو گے نا؟ پکا وعدہ کریا جی، وعدہ کر دے ہو نا؟ ہاتھ کھڑے کر کے بلا وعدہ کرو۔ ہاں ویکھو کئیاں وچوں نہیں کیتا وے ہن صفاں تے بیٹھے بھی ہیرا پھیری لائک تو جی مولانا راضی جی ہن انشاءاللہ تسی جانا نہیں، چاولاں دی دور لاونی ہو جے لا لیا جی، ہاں تے جانا نہیں۔ میری واقعاتاں دی طبیعت خراب ہے، اللہ جاندا ہے، میں 300 روپے دی ڈیلی دوائی کھانا۔ تسی اللہ کے دعا کرو، سارے ولی جمع ہوئے ہو، اللہ انہاں دعائیاں کو جان چھڑا کے اپنے فضل نال شفا عطا فرما دے۔ اللہ پاک جنے بھی بیمار نے نا سب نو شفا عطا فرمائے۔ تو میں صحیح بخاری دی حدیث عرض کر لگا سا، آمنہ تے لال ساری کائنات دے سردار نے فرمایا جتھے قرآن دی محفل ہوئے نا اوتھے اسمان دے فرشتے بھی آ کے گھیرا پا کے نا تواڈے چار چفیرے گھیرا پا کے وہ بھی قرآن سنتے نے، تے جدو قرآن بس ہوندا ہے نا وہ اسمان تے جاندے نے۔ اللہ نو پتہ ہے اے فرشتے مانگا منڈی تو آئے نے، اے نانو ڈوگر تو آئے نے، اے فلاں جگہ تو آئے نے، اے فلاں جگہ تو آئے نے، اے دے باوجود اللہ اپنے بندیاں دیاں گلاں سنن واسطے فرشتیاں نو فرماندے نے کتھوں آئے جے؟ یا اللہ فلاں جگہ تے تیرا قرآن پڑھیا جا رہا سی، سننے والے سن رہے سی، اسی بھی سن کے آئے ہیں، سنان والے سنا رہے سی، بڑی لمبی حدیث۔ اللہ فرماندے نے تسی مینوں اے دسو بھی وہ منگدے کی سی؟ اللہ فرشتیاں نو آندے دسو منگدے کی سی؟ یا اللہ تیرے کول جنت منگدے سن، جنت۔ اللہ نے انہوں نے میری جنت ویکھی؟ یا اللہ جنت ویکھی تے نہیں؟ فرمایا جے ویکھ لین تے فرشتیاں نے یا اللہ پھر مغرب پہ آ جان جنت منگی جان۔ اللہ نے گواہ ہو جاؤں او جنے آئے سن میں ساریاں نو معاف بھی کر دیتا ہے، جنت الاٹ بھی کر دیتا ہے۔ اس ویلے تسی انشاءاللہ سارے جنتی جے انشاءاللہ۔ یہ میں نہیں آخر مطلب اتنے کو میرے تے فتوی لائے دے، یہ نبی پاک نے کیوں جی قرآن دی مجلس ہے نا تے نبی پاک دے فرمان دی مجلس ہے نا، تے نبی پاک نے فرمایا جڑی قرآن دی مجلس ختم ہوندی ہے نا اللہ فرشتیاں نو گواہ بنا کے فرماندے نے تسی گواہ ہو جاؤ میں معاف بھی کر دیتا ہے جنت الاٹ۔ اس ویلے انشاءاللہ تسی جنتی جی۔ یہ وکری گل جان لگے کوئی جتی کسی دی پا جائے کوئی کسی دی پا جائے۔ کئی بندے نا سارے جلسے تکاندے رہندے کوئی چنگی جتی چوک کے جا کے نا گھر جا کے بیگم نو آندے بڑا کامیاب جلسہ ہویا ہے۔ کامیاب تے آپ ہی ہونا ہے نا بھی جتی جو چنگی چوک کے لائے۔ دعا کرو اللہ اج دی لگی ہوئی رات قبول فرما لے۔ تو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان، آپ دی سیرت، آپ دی حرمت دا اے جلسہ ہے۔ اللہ اکبر اللہ
اے یاد رکھ لو جیڑا بندہ گستاخ رسول ہے نا، نبی علیہ السلام دی عزت نہیں کردا، پیار نہیں کردا، اللہ نے اونوں قیامت نو معاف نہیں جے کرنا۔ وہ ایتھے بھی ذلیل ہوئے گا، اگلے جہان بھی ذلیل ہوئے گا۔ دو قسم دے بندیاں نو رب نے معاف نہیں جے کرنا، ایک مشرک نو تے ایک گستاخ رسول نو۔ بے ادب جڑا رسول اللہ دا نے صلی اللہ علیہ وسلم دا، بھاویں او تھوڑی بے ادبی کرے تے بھاویں بہتی بے ادبی کرے، جنہیں نبی پاک دی بے ادبی گستاخی کیتی ہے نا، اللہ نے انہوں معاف نہیں جے کرنا۔ میں جے انج بھی کہہ دیا نا، ایس قرآن چ لکھیا ہے جیڑا نبی دی گستاخی تے بے ادبی کردا او دا جنازہ مدینے والا بھی پڑھا دے، اللہ دے محبوبہ پھر بھی میں معاف نہیں جے کرنا۔ اللہ اپنے محبوب دا ادب کرن دی توفیق دے۔ سن لو ذرا دھیان نال، سن 9 ہجری اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے مدینہ طیبہ دی گل کرن لگا، تیرے پاکستان دی گل نہیں، گل میں مدینے دی کرن لگا واں۔ کیڑا مدینہ جدے بار چ مولانا نے بڑی پیاری بات کیتی ہے، کہندے نے او کی میں دساں مدینے دا کی سونا، کہ جے مدینہ سونا ہے نا، کی میں دساں مدینے دا کی سونا، کر کر سونا جی جی سونا، دل کھچ دیاں وانگ محبوباں دے، بھیڈاں بکریاں گاواں مدینے دیاں، اللہ مانن نو ہن دل کردا اے، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، او دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جدوں زیارتاں پاواں مدینے دیاں۔ گل مدینے دی کرن لگا واں، مدینہ طیبہ دے اندر ایک لمبی لمبی داڑھی والا بے ایمان رہندا ہے، ایدا نام عبداللہ ابن ابی ہے، ویسے اتوں تو نبی پاک نال پیار بھی بڑا کردا ہے، بڑا کہندا ہے صدقے جاواں واری جاواں، اینا پیار کردا ہے۔ اللہ دے پاک پیغمبر خطبہ دین لی منبر تے تشریف لیاندے نے، اے مجمع چ اٹھ کے آ کے مجمع چیردا ہویا، مجمع چ اٹھ کے آ کے منبر دی بائی پھڑ کے کہندا ہے لوگو مینوں اللہ دی قسم محمد سچا نبی جے، اوتھوں اٹھ کے آ کے نا بے ایمان منبر دی بائی پھڑ کے انج کر کے منہ کر کے لوگاں لکھ کہندا ہے اللہ دی قسم نال ایمان دے محمد سچا نبی جے صلی اللہ، پر کہندا ایدو اوپروں اوپروں سے یعنی کہ دلوں نہیں سی کہندا، اوپروں اوپروں ہی باہر جا کے بکواسی کردا سی۔ آ قرآن جے آندا لا رجانا الی المدینہ لا یخرجن الاعز منها الاذل، باہر جا کے بکواس کردا سی، میں بھی عزت والا، میرے بیلی بھی عزتاں والے، معاذ اللہ نبی بھی ذلیل، نبی دے ساتھی بھی ذلیل، اسی ہن مدینے جاواں گے انہاں نو مدینیوں کڈ چھڈاں گے۔ اے کہندا سی میں عزت والا، میرے بیلی بھی عزت والے، تے نبی بھی معاذ اللہ ثم معاذ اللہ، نبی بھی ذلیل، نبی دے ساتھی بھی ذلیل۔ اللہ پاک فرماندے نے محبوبا اینو کی پتہ ہے للہ العزت ولرسولہ وللمؤمنین،
تہاریاں عزتاں میریاں عزتاں نے، میرے محبوب دیاں عزتاں نے، مومناں دیاں عزتاں نے۔ ایڈا بے ایمان شخص نبی پاک نو ذلیل کہندا ہے، ایڈا بے ایمان شخص ایک جنگ وچ کمبل گم ہو گئی، اے لوکاں نو کہندا پھردا ہے کمبل گم نہیں ہوئی، کمبل ذرا سونی سی، اللہ دے رسول نے آپ ہی کتے لکا لیے۔ اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا تے تومتا لان والا، نبی دی پاک بیوی تے الزام لان والا، ایڈا ذلیل بندہ، ایڈا گستاخ بندہ، اے سن 9 ہجری چ مرن لگا ہے۔ رب دے کم ویکھو، اے آپ رئیس المنافقین، اے دا بیٹا میرے محمد دا صحابی ہے۔ یہ تے رب دیاں مرضیاں نے نا، چاہے تے نبیاں وچوں کافر پیدا کر دے، چاہے تے کافراں وچوں نبی پیدا کر دے، کیوں نہیں کر سکتا ہے نا؟ تبرانی شریف چ لکھیا ہے نبی پاک حضرت ام سلمہ رضی اللہ تعالی دے گھر ستے سن تے اٹھے نا، خواب تو بیدار ہوئے تے اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ کہندے نے نی ام سلمہ مینوں ایک اج خواب آئی ہے جدی تعبیر دی سمجھ نہیں آ رہی۔ سیدہ ام سلمہ دیا نے محبوبہ کی خواب آئی؟ آپ فرماندے نے خواب آئی ہے کہ ابو جال دے گھر جنت دی کھجور اگ پئی ہے۔ اندازہ تے لاؤ نا، گھر ابو جال بے ایمان دا ہے، کھجور جنت دی۔ ابو جال پتہ کون ہے؟ آپ فرماندے نے موسیٰ نبی دا فرعون مرن لگیا نیوں گیا تے میری امت دا فرعون مرن لگیا بھی آکڑے ہی رکھ۔ عبداللہ بن مسعود تون لان لگے نا، آندا کون ہے تو؟ فرمایا جڑا میں تواڈے مکے تواڈیاں بکریاں چاردا سی۔ اللہ تے کہندا کی کرن لگا؟ کہندا تیری تون لان لگا اور کی کرن لگا؟ کہندا تھلیوں کر کے کٹی، تھلیوں رگڑ کے۔ حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے او کادے لی؟ کہندا سر پے ہون گے، میری تون تھلیوں کٹی ہوئے گی، سر اچا معلوم ہوئے گا، لوگ ویکھ کے آکھن گے کسی چودھری دا سر پیا ہے۔ مر گیا ہے، آکڑ پھر بھی نہیں مکی۔ آپ فرماندے نے نی ام سلمہ مینوں ایک خواب آئی ہے، ابو جال دے کر جنت دی کھجور اگ پئی ہے تے مینوں اے دی تعبیر دی سمجھ کوئی نہیں آ رہی تے کدوں سمجھ آئی؟ سن 8 ہجری اللہ اپنے محبوب نو مکہ فتح فرما دیندے نے، مکہ فتح ہو جاندا ہے۔ اکرمہ بن ابی جہل ابو جہل دا پتر اکرمہ نس جاندا ہے، آندا مکے نہیں رہنا، مدینے نہیں جانا، میں نبی پاک دے متھے نہیں لگنا، جا کے کشتی چ بہ جاندا ہے، آندا سمندروں پار چلا جاواں گا، میں نبی پاک دے متھے ہی کوئی نہیں لگنا۔ کشتی چ بہ گیا تے سمندروں پار جان لگا ہے، ملاحواں نے کشتی توڑ دتی، اجے کشتی تریا، کشتی بھنور چا گئی، ڈوبن لگ پئی۔ ملا بڑے سیانے سن، کہندے نے چودھری اکرمہ تو بھی سن لے، کشتی والو تسی بھی سن لو، ہن لات منات عزا ابل نو نہ پکاریا جے، نہیں تے کشتی ڈوب جائے گی، ہن جے کشتی بننے لانی جے محمد دے رب نو پکاریا جے صلی اللہ علیہ وسلم، ہن نبی پاک دے رب نو پکاریا جے بننے لگنا جے تاں۔ اکرمہ بڑا سیاںا بندہ ملاواں نو کہندا ہے اوئے عزا لات منات تے ہبل چھڈ کے اس ایک نو کیوں پہ پکار دیو، او جدے نال مڈ قدیم دی دشمنی ہے، او دے رب نو کیوں واجا مار دیو۔ آندا ہن تک او دے نال مخالفتاں رہیاں نے، ہن ایک رب نو کیوں پکار دے جے؟ ملا کہندے نے اکرمہ لات منات عزا ابل ہیں تاں بڑے کرنی والے، پر انہاں دی پانی چ نہیں چل دی، کھوبے دے ماڑے نے ایتھے پانی چ انہاں دی نہیں چل دی، بیڑیاں بننے لا سکدن، محمد دا رب ہی لا سکدا ہے صلی اللہ علیہ۔ کیوں جی بیڑیاں بننے کون لاندا ہے؟ اللہ ہی لاندا ہے نا۔
کیڑے ویلے مینوں یاد آئے مولانا ابراہیم خادم مرحوم، اللہ انہاں تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ انہاں دی بس ڈگ پئی آج دی جیلم دے ارلے پاسے نہر اے دے جیلم دے ارلے پاسے ایک بڑی ساری نہر ہے، بس جا پئی اے دے تے مولانا نا بڑی کوشش کر کے بس وچوں نکل کے تے چھت تے چڑھ گئے، بس دی چھت تے پانی پھر بھی گل گل تک آیا۔ پھر انہوں نے نظم لکھی، پتہ کی اللہ باج نہ غیر پکار، ایک دن مر جان تے جدوں آپ نو موت آئی نا ادھر اکاڑے تو سمندری جائیے نا تے راہ چ ایک ہیڑ آندا ہے، اونوں کہندے ماڑی پتن والا ہیڑ، ماڑی پتن والا پل، اوتھے مولانا تاندلیاں والے جا رہے سن، کشتی چ بیٹھے، دریا بڑا چڑھیا سی، ٹھاٹھا مار رہا سی تے انہاں نے نا ایک اونٹ بھی کشتی سوار کیتا سی تے بڑے جانگلی وچ بیٹھے تے کشتی ڈوبن لگ پئی تے کئیاں نے آکھیا پھر بہاول حق بیڑا تک تے مینوں ایک اینی شاید دس رہا سی مولانا عبدالستار صاحب، وہ دس رہا سی کہ مولانا خادم مرحوم دی زبان چ پھر بھی یہ ہوئی کلمے سے پتہ کی اللہ باجوں کوئی ماردا نہیں، سبحان اللہ، کوئی مار سکتا ہے؟ جی مار سکتا ہوں تو ایسا علاقے چاہیے بھابی ہونے سے۔ اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈوبیاں بیڑیاں تاردا نہیں، کوئی بگڑے کم سوار دا نہیں، سب نبی ولی لاچار نیک دل مر جانا، اللہ باجن غیر پکار نیک دل مر جانا، او جے دیوے تے دیندائی اللہ نی، چھڑ غیراں دا تو پلا نی، بس اسے تے رکھ تسلانی، تیرا ہو جاؤں بیڑا پار نیک دل مر جانا۔ اکرما کہندا ہے کی گل ہے، کہندے نے انہاں دی پانیاں چ کوئی نہیں چلدی، اکرما ابو جہل دا پتر کہندا ہے بیڑی پیچھے لے چلو، بیڑی پیچھے لے، اینی دیر تک حضرت اکرما دی بیوی میرے مصطفیٰ نو کہندی ہے سونیا اکرما ڈردا نس گیا جے اونوں معاف کر دیو، آپ فرماندے نے جا میں معاف کیتا، جا میں اکرما نو بھی معاف کیتا، آندی ہے سونے انہیں مننا کوئی نہیں، تسی انہوں معاف کر دیو، انہیں مننا کوئی نہیں، کوئی نشانی دیو، میرے نبی نے نبوت والی چادر لا کے دیتی، آپ فرماندے نے جاؤ لے جاؤ، انہوں کہنا تینوں محمد نے معاف کر دیتا صلی اللہ علیہ وسلم۔ حضرت اکرما دی بیوی میرے مصطفیٰ نو لب دی طائف دیا لا کے چائی تے لب دیا اکرما بن ابی جہل مل گئے تے کہندی ہے وے اکرما تو تے ایویں نسیا پھرنا ہے، جگاں دے پیر نے تے تینوں بھی معاف کر دیتا ہے۔ اکرما حیرانی نال پوچھدے نے مینوں کیویں معاف کر سکدے نے، آندی ہے سچی مچی معاف کر دیتا ہے۔ حضرت اکرما کہندے نے کہ میری بیوی مینوں پسانا تے نہیں چاہنی ہے، مینوں کیویں نبی پاک معاف کر سکدے نے، آندی ہے آ ویکھ لے نشانی جگاں دے پیر دیو چادر حضور دیو، اللہ دے پاک پیغمبر نے تینوں بھی معاف کر دیتا ہے۔ اکرما آئے کلمہ پڑھ کے مسلمان بن گئے، آپ فرماندے نے نی ام سلمان آج اس خواب دی تعبیر پوری ہوگی، اللہ نے ابو جال دے پتر اکرما نو جنت عطا فرما دیتی۔ وہ مرضی آ رہے ہیں، مولانا نے بڑی پیاری بات لکھی، کہندے نے دو پرانے ماں پیو جائے، مشرک ایک موحد آپ، ایک مندا کئی خداوانو، ایک آکے اللہ واحد آپ، ایک بزدل تے ڈر پوک بڑا، ایک غازی اتے مجاہد آپ، ایک رند پونے وچ گتھائے، ایک زود پونے وچ زاہد آپ، ایک بدتاں تے مر جاندے نے، ایک سنتاں اتوں کٹے نے، اے کوئی والے انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، کتے ویل نہیں ملدا بدیاں چوں،
کتے ویل نہیں ملدا بدیاں چوں کئی نیکیاں کر دے تھک دے نہیں کتے کچھ نہیں کر دے کمب دے نے کتے کر دے نے پر چک دے نہیں کتے شکر زبانی مشکل ہے کئی سجدے پہ ہوئے اک دے نہیں کتے مال پرایا چھڈ دے نہیں کتے مال پرایا تک دے نہیں کتے سچے سرے نہیں آندے نے کتے جھوٹے پاندے رٹے نے اے کوئی والے انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے بابا کافرے پتر مسلمان ہو گیا ہے بابا رئیس المنافقین بیٹا نبی پاک دا صحابی ہے عبداللہ بن ابی گستاخ رسول سن 9 ہجری مرن لگا ہے اے دا بیٹا صحابی اپنے پتر نو کہندا ہے اوے پترا گونی آ بابا کی گل ہے کہندا ہے میں ہن مرن لگا اپنے نبی نو کہیں میری نماز جنازہ پڑھائے آندا آپ دے نبی نو آکھی کھاندا رہا میری نماز جنازہ ہی پڑھا چھڈے تے پتر نو پیو دیاں کرتوتاں دا پتہ سی کچھ پتہ ہوندا نا اولاد نو ماپیاں دا او ماپیاں نو اولاد دا پتہ ہوندا ہے آندا ہے بابا کنے منہ نال کہنا ہے میں اللہ دے رسول نو کہواں تیری نماز جنازہ پڑھائے کیڑا تیرے کو ہتھیار سی جڑا تو میرے نبی دے خلاف استعمال نہیں کیتا ایک انگے چ کمبل گم ہوئی تو کیا کمبل نبی پاک نے لکا لئیے اما عائشہ تے تومتا لان والا تو بابا کہندا پترا اے گل بالکل صحیح ہو میرے جیا کوئی پاپی ماں نہیں جم سکدی اے بھی گل بالکل صحیح ہے جے میرے جیا پاپی کوئی نہیں تے تیرے نبی جیسا رحیم تے کریم بھی کوئی نہیں جے میں پاپی بڑھاواں تیرا نبی رحیم تے کریم بھی بڑا یہ بڑھا بے ایمان مر گیا یہ دا بابا صبح صبح میرے نبی کو لے گیا جا کے کہندا سونے میرا بابا مر گیا ہے مرن لگیا کہہ گیا ہے اللہ دے رسول میری نماز جنازہ پڑھان ادھر رحیمیاں کریمیاں کنیاں نے قرآن جو کہہ رہا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ محبوبہ یہ سارے میری رحمت دے کمال نے تسی انہاں واسطے نرم بن گئے جے اے جا کے کہندا سونیا میرے بابے دا جنازہ پڑھائیو آپ فرماندے نے عبداللہ جے میری نماز جنازہ پڑھاون نال تیرے باپ نو اللہ معاف کرے نا تے میں 70 وار پڑھان لی تیار ہاں 70 وار ہاں ساڈے کسے مسلمان کو پرچی نہ دے ووٹ وہ آدھا اچھا پھر ادھر لیں گی تینوں پوچھ لواں گا کیوں جی ایویں کرتے ہو کہ نہیں اب کئی بندے موتر بند کر دینے الیکشن تو بعد انہیں کنجر نے ووٹ نہیں دیتے دیکھ اینیاں تومتا لان والا اینا ستان والا میرے مصطفیٰ نو آپ فرماندے نے عبداللہ جے میری نماز جنازہ پڑھان نال اللہ تیرے بابے نو معاف کرے میں 70 وار پڑھان لی تیار ہاں عمران نے سونے اتسلی صلاۃ الجنازہ للمنافق ہوس بے ایمان دا جنازہ پڑھو جے آپ نے پتہ کی فرما آپ فرماتے ہیں عمر جی اللہ نے مینوں روکیا کوئی نہیں تے نالے میتھوں عبداللہ روندا جریا نہیں جاندا تے جب تک اللہ روکے گا نہیں میں ضرور جنازہ پڑھاواں گا میرے نبی دی بانگ انج کر کے عمر پکڑ لیندے نے حضور بازو چھڑا کے اے دے نال تر پیندے نے غور کریں دوستا کلا جنازہ ہی نہیں پڑھایا حضرت نے صرف جنازہ ہی نہیں پڑھایا میرے نبی نے گل والا کرتا لا کے اس بے ایمان دے گل چ پایا گلوں میرے نبی نے کرتا لایا جڑا نبوت والے جسم دے نال لگیا سی اینو کفن چ پایا تے میرے نبی نے اپنا تھوک مبارک دے منہ چ پایا پتہ کڈا میٹھا تھوک سی کڈا قیمتی تھوک سی اللہ جاندا ہے
جے کوڑیاں کھواں چ کائنات دے سردار دا تھک ڈگ پیندا سی نا کوڑے خوہ میٹھے ہو جاندے وہ کوئی ساڈے ورگا تھک تھوڑا آ ساڈے حاجی نمازی کئی ایڈے کوڑیا اللہ جانے گلاس تھک سڑ دیں تے زہر بن جائے نراز کڑتنی لی پھر دے تے نبی پاک دی تھک ایڈی قیمتی کوڑے کھواں چ ڈگے تے کوڑے خوہ میٹھے سبحان اللہ ماشاءاللہ ایسے کر کے تے صحابہ تھک ڈگن نہیں سی دیندے آج کر کے ہتھاں تے مل لیندے ساڈے تا مسلمان آ جھوٹا پانی نہیں پیندے میرا جھوٹا تجھے نہیں پینا او دا جھوٹا تجھے نہیں پینا آنے جھوٹ کہوں جی کوئی شاید جھوٹی کھاندا کسے دی نہیں نہ کھاندا تے ایک چیز جھوٹی البتہ استعمال کر لیندے پتہ کی اے میں ویکھیا بھی ایک بابا ہوکے دی جڑی منہ چوں کڈے دوجا بھج کے پا لیندا ہورے سمجھدیا بھی اس بے ایمان دی جھوٹ کوئی نہیں حالانکہ منہ چوں نکلدی نڑی تے نہیں تا کوئی جھوٹی شاید استعمال کرنے لی تیار نہیں تے نبی پاک دا تھوک صحابہ زمین تے ڈگ آن وال مبارک نے نا نبی پاک دے ساڈا کسی دا وال پانی چوں نکل پیا نا لوگ جاگی منہ دا کر دے جو وال نکلیا یار سالن چوں وال نکلیا میں صحیح بخاری چ پڑھیا جے بخاری دی گل کر لگا صحیح بخاری چ لکھیا کہ اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے کول نبی پاک صلی اللہ علیہ وسلم دی داڑھی دے چند وال مبارک سن تے میں ایک چاندی دی کولی او دے چ نا حضرت دی داڑھی دے وال بھگو کے رکھ دیندی میرے کول کوئی نظر بد والا آندا کوئی بخار والا آندا میں نبی پاک دی داڑھی دے والاں والا پانی پلا دیندی میرا اللہ شفاواں عطا فرما دیندا نعرہ تکبیر مسلک حق اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ مولانا محمد شریف صاحب الہ آبادی اللہ زندہ دیکھو نا او دا تھوک بھی بابرکت او دا پسینہ بھی بابرکت او دے وال مبارک بھی بابرکت او دے ہاتھ بھی بابرکت او دا پیر بھی بابرکت جتھے جتھے میرے مصطفیٰ دے قدم لگے نے اللہ نے رحمت دیاں بارشاں ہی نازل فرما چھڈیاں نے سبحان اللہ بے شک بے شک وہ تو رب نو پیارا ہی بڑا لگدا ہے میرا محمد صلی اللہ علیہ وسلم حضور نے نا یہ جنازہ پڑھایا کنے جنازہ پڑھایا نبی پاک نے سارے جہان دے جنازے پڑھان والے کٹھے ہو جان جڑا میرے مصطفیٰ نے ایک بار کیا نا اللہ اکبر او دے شان نو نہیں پہنچ سکتے بے شک بے شک یہ نبی پاک دی شان ہے اللہ دے پاک پیغمبر نے دا جنازہ پڑھایا آ قرآن شاید دیکھ اتو آواز آندی ہے ان تستغفر لهم 70 مرہ محبوبہ ہونتا ایک بار جنازہ پڑھائی جے 70 وار بھی جنازہ پڑھاویں تے میں نو معاف کوئی نہیں کرنا جڑا تیرا گستاخ ہے جڑا تیرا بے ادب اللہ دے نے میں انہوں معاف کوئی نہیں کرنا پر میرے نبی دیاں رحیمیاں کریمیاں چے شک کوئی نہیں آپ فرماندے نے عبداللہ اللہ نے 17 دی قید لا دیتی ہے جے مینوں پتا ہوئے 72 وار تیرے بابے دا جنازہ پڑھایا اللہ پاک نے معاف کر دینا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں 72 وار ہی پڑھان لی تیار ہوں پر اللہ دے نے محبوبہ جڑے تیرے گستاخ نے سن لو نہ واسطے آرڈر کی ولا تو صلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبرہ اے نہیں اے دی پارٹی گستاخاں بے ادباں دی پارٹی انہاں دی پارٹی دا کوئی بندہ مر جائے اللہ پاک فرماندے نے جنازہ تے درکنار او دی قبر تے کھلو کے اینا بھی نہیں کہہ سکتے اللہ انہوں معاف کر دے اللہ دے نے محبوبہ جڑے تیرے گستاخ نے انہوں میں معاف کرنا ہی کوئی نہیں نا گل سن لے بھی راتے آن نال اللہ کرے تیری گل سمجھ چاہ جائے نا حضرت عمر فاروق کون عمر جنہوں نبی پاک نے چولیاں ڈڈ کے منگیا نا جنہوں نبی پاک نے عزت اسلام کے آنا جنہوں نبی پاک
پاک نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر، لوگو جے میرے تو بعد نبی بننا ہوندا تے عمر نے بننا سی۔ آپ فرماندے نے عمر لوگ شیطان کو پناہ منگدے نے، جڑی گلی چ تو پینا شیطان تینوں ویکھ کے نس جاندا ہے۔ عمر دیاں نیکیاں انیاں جویں اسمان دے ستارے نے۔ کون عمر؟ حضرت امیر المومنین عمر فاروق دا دور ہے۔ ایک نوجوان ایک گلی چو بار بار لنگدا، ایک بی بی دے بوئے چ کھلو کے چاتیاں ماردا، اے اس بی بی نو تنگ کرنا چاہتا ہے، او دے دروازے چ کھلو کے چاتیاں ماردا ہے۔ ہن وی کئیاں منڈیاں نو بھڑیاں عادتاں پے گئیاں نے، چوکاں تے کھلو جاندے نے، بساں دے سٹاپاں تے کھلو جاندے نے، گلیاں دے موڑاں تے کھلو جاندے نے، غریباں دیاں بچیاں نو تنگ کردے نے، پریشان کردے نے۔ انہاں پاپیاں نو شرم نہیں آندی، انہاں دی غیرت کتھے چلی گئی؟ اے کیوں بغیرتی دا پاٹ ادا کر رہے نے؟ اور ظالما ڈر جا اللہ کولوں، اج کسے دی بچی نو تنگ نہ کریا کر، ہو سکدا تیری نو کوئی تنگ کر جائے۔ متا تیریاں کیتیاں چ تیریاں گھر والیاں بے گناہ نہ قابو آ جان۔ کسے دی تھی پہن نو تنگ نہ کریا کر، بری نظر نال نہ ویکھیا کر۔ یہ بھی نوجوان ہے، ایک بی بی دے بوئوں بار بار لنگدا ہے، اس بی بی دے دروازے چ کھلو کے چاتیاں ماردا ہے۔ اے بی بی بڑی سیانی سی اللہ والی، اے کہندی وے ویر کسے بچے دے ذریعے سنا گل دی، کہندی وے ویر ساڈے بوئوں بار بار لنگنا ہے تے ساڈے کر چاتیاں مارنا ہے، دس تینوں تکلیف کی ہے؟ اے کہندا بی بی میں تینوں کی دساں، مینوں تیرے نال پیار ہو گیا ہے، عشق ہو گیا ہے، میں تیتھوں بغیر رہ کوئی نہیں سکدا۔ اے بی بی بڑی نیک اللہ والی آندی وے ویرا ایک پھر میری تو من لے، جویں تو کہے گا میں تیریاں من لاں گی۔ اے کہندا بی بی تو ایک کہنی ہے میں تیریاں 10 منن لی تیار ہاں۔ ویکھیا جانے جڑے منڈیاں نو عشق ہو جائے میں پھائے لا لیندے نے، کئی چوہے مار ایک سچا عاشق سی، او دے پاویں چھتر نو یاد نہ ہوئے کیوں نہیں مرن، اے ایویں مرن ڈے۔ اے بی بی جڑی نے بڑی نیک بی بی آندی ایک پھر تو میری من لے، جویں تو کہے گا نا میں کر لیں گی۔ انہیں آخیا میں تیریاں 10 منن لی تیار ہاں۔ اے بی بی بڑی سیانی انہوں کہندی ہے امیر المومنین جماعت کران عمر فاروق رضی اللہ تعالی جماعت کروان تے صبح دی نماز ہوئے تے مسجد نبوی ہوئے، امام عمر ہوئے، ذرا 4 کو دن پڑھ کر صبح دی نماز حضرت عمر دے پیچھے تے پھر جی میں کہیں گا کر لیں گے۔ انہیں چائیں پڑھی تے پتہ تین عمر کتنے کھلو کے جماعت کراندا ہے؟ ایک نانو ڈوگر یا پاکستان اس جگہ نو تم نبوت والی زبان نے فرما چھڑیا، جاؤ بخاری پڑھ کے دیکھ لو، آپ فرماندے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے گھر تو لے کے میرے منبر تک آج جنی کو جگہ ہے جنت دیاں باغاں وچوں باغے۔ عمر نماز پڑھائے تے جنت چ کھلو کے، تو جی کون کہہ رہے ہیں جنت؟ نبی پاک کہہ رہے ہیں نا، تے جنت ہے بھی انہاں دی ہے نا۔ دعا کرو اللہ سانو داخلہ نصیب فرما دے۔ آپ فرماندے نے میری عائشہ دے عائشہ نو دیکھو کڈا مقام دے تک، اے نہیں فرمایا کہ میری عائشہ دے حجرے تو لے کے، حالانکہ حجرے تے ہور بھی ایسن پر عائشہ نال پیاری ہے نا، عائشہ دے حجرے نو نبی پاک نے اپنا گھر ہی کہہ چھڈیا۔ ماں بین بیتی و منبری، میرے گھر تو لے کے میرے منبر تک آج جنی کو جگہ نے جنت دیا باغاں چ عمر جماعت کروائے تھے، اوتھے اے بی بی آندی عمر امام ہوئے تو مقتدی ہوئے، اللہ دا قرآن ہوئے تے صبح دی نماز ہوئے۔ تے اس قرآن تے پھر عجیب ہی چسکا ہوندا ہے نا۔ یہ 2-4 دن بڑے چاہ نال نماز پڑھی، بھی گل تو بن گئی میری ہن، نماز پڑھی چاہ نال، 4-5 دن پڑھی نا
تے پھر اس گلی نہ لنگے کرے پرلی گلی آوے کرے اتوں دی وال کے اس بی بی نے نا بچیاں دے ذریعے پھر سنا کر لیا بے ویر ہن ساڈی گلی کدی آیا ہی نہیں ادھروں کدی لنگیا ہی نہیں یہ آندا بی بی جڑا نسخہ دسیا سائی وہ استعمال کیتا رب نے شفا عطا فرما دیتی ہے معلوم ہوندا جے تیری میری او نماز ہی نہیں پڑھی کیونکہ قرآن کہہ رہا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز بے حیائی بریاں کماں تو روک دی جی نماز پڑھ کے ٹی وی تے آ کے بہ جاندے اے مولوی صاحب نماز پڑھ کے وی سی آر تے بہ جاندے نے ادھروں جمعہ پڑھ کے نکل کے راج کھلو کے ڈاکے مار لیندا معلوم ہوندا جے وہ نماز تیری پھر نہیں پڑھی اے بی بی آندی اے ویروں نے ادھروں کدی لنگیا ہی نہیں آندا ہے بہن جڑا نسخہ دسیا صحیح نا استعمال کیتا ہے او بھائیو اے امیر المومنین عمر دنیا فانی تو جا رہے ہیں جڑی گل میں دسنی چاہتا سی ایک صلح حدیبیہ ہوئی ہے 6 ہجری سن 6 ہجری ایک صلح ہوئی ہے جنہوں حدیبیہ دے نام تے کہندے نے مکے والیاں نال میرے نبی نے صلح کیتی ہے تے جنیاں کمزور شرطاں سن ظاہری طور تے ساریاں میرے نبی نے من لیاں اے نہ کھیا تسی اگلے سال آنا ہے اے سال عمرہ نہیں کر سکدے آپ فرماندے نے اے بھی منظور ہے اے نہ کھیا جڑا ساڈا مسلمان ہویا تانوں واپس کرنا پے گا تہاڈا پھر گیا اساں واپس نہیں جے کرنا آپ فرماندے نے اے بھی منظور ہے وہ جڑی جڑی گل کرن میرے نبی منی جا رہے نے حضرت عمر جذباتی بندے جلالی طبیعت دے آدمی اگے ہو کے انج کر کے میرے نبی دا کرتا تھوڑا جنہ کھچ کے کہندے نے سونیا کیا سی حق تے نہیں آپ فرماندے نے عمر حق تے عمر کہندے نے سونیا جڑے ساڈے شہید ہون گے جنتی نے کہ نہیں جنتی آپ فرماندے نے جنتی نے عمر آندے نے سونیا تھوڑا جا کرتا کھچیا عمر آندے نے سونیا پھر ساریاں ہی کمزور شرطاں قبول کر لیاں جے آپ فرماندے نے عمر میں صلح اپنی مرضی نال نہیں کر رہا بلکہ آسماناں والے دی مرضی نال کر رہا ہوں میں تا صلح اللہ دے حکم نال کیتی ہے اے صلح دے فائدے کنے ہوئے کنے فائدے صلح دے ہوئے غور کرینا دوستا ہن عمر فاروق نو پچھتاوا لگ گیا میں نبی پاک دا کرتا کیوں کھچیا ہے اور تو تا اپنے مولوی دی داڑھی بھی پٹ لویں تے گھبراندا نہیں ہو مولوی نو تکے دے کے مسیتوں کٹ دیویں گھبراندا نہیں ہو مولوی دا گلا بھی کر لویں گھبراندا نہیں ہو حضرت عمر فرماندے نے میں حضرت دا کرتا تا کھچ بیٹھا پر ساری زندگی پچھتاوا ہی لگیا رہا غور نال گل سن لینا دنیا فانی تو عمر جا رہے نے آسماناں والے منہ کر کے کہندے نے اللہ سونیا میں 10 سال خلافت کیتی ہے مینوں اے دا ثواب نہ دیویں جن میں نفل پڑھے نے ثواب نہ دیویں نفلی حج کیتے نے ثواب نہ دیویں نفلی روزے رکھے نے ثواب نہ دیویں جنیاں میں نفلی نیکیاں کیتیاں نے اللہ سونیا مینوں ثواب نہ دیں پر قیامت والے دن مینوں پوچھی نہ میرے نبی دا کرتا کیوں کھچیا صحیح ادب کریا کر نبی پاک دا بے ادبیاں نہ کریا کر ادب کرے گا بیڑا پار ہوئے گا بے ادبیاں کرے گا بیڑے تباہ ہو جان گے ذلیل و خوار ہو جائے گا کیونکہ نبی کی شان والا ہے قرآن کہہ رہے ہیں اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ محبوبہ یہ ساریاں میری رحمتاں میرے فضل نے تو انہاں واسطے نرم بن گیا سونیا جے سخت زبان والا ہوندوں انہاں نے تیرے قریب تک بھی نہیں سی آنا میرے نبی دی کڈی کو میٹھی زبان سی کڈی کو نرم طبیعت سی آنا ایک واقعہ سن لے شاید تیری گل سمجھ چا جائے اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ عنہا انہاں دے کولے بنو مراد
زاد قبیلے دا ایک بندہ آیا آ کے کہندا ہے اما جی نبی پاک دا اخلاق تے دسو نا نبی پاک دا اخلاق کیے اما جی فرماندیاں نے قرآن نہیں پڑھیا کہندا قرآن تا پڑھیا وا اما جی فرماندیاں نے کانا خلقل قرآن سارا قرآن نبی پاک دا اخلاق کیے اے آندا اما جی کدو کا واقعہ سناؤ نا جڑا تواڈے پیش آیا ہوئے اما جی ایسا صدیقہ فرماندیاں نے سن لے پھر ذرا دھیان نال اور تمہیں بھی رات دھیان نال سن لے اما جی ایسا صدیقہ فرماندیاں نے میں بھی نبی پاک لی ناشتہ تیار کردی سی حضرت حفصہ بھی تیار کردیاں سن اما جی فرماندیاں نے میں چاندی سی نبی پاک میرے ہتھاں دا ناشتہ کان حفصہ چاندیاں سن میرے ہتھاں دا کان اللہ دے رسول نال ساڈیاں ماواں نو پیار ہی بڑا سی ساڈیاں ماواں نال میرے نبی نو پیار سی کیوں جی پیار ہے سی کہ نہیں سچی گل کریا جی حدیث میں پڑھیا نبی پاک ایک دن نہا کے فارغ ہوئے نا غسل کر کے تے مائی ایسا صدیقہ نے جواں دا آٹا اوتے سڑ دیتا آپ فرماتے نے ایسا ہے کہ سونیا دے نال میل واوا لے جاندی آپ فرماتے ہیں ایسا پھر پہلا سٹنا سی کیوں جی ان کو چودھری نہ کے نکلے تے بیوی اٹھ کے مٹ کو آٹا سٹ دے تے دسو گا بھلا کی بنے گا اللہ میاں بیوی چ پیار نصیب فرمائے تے جدیاں دو بیویاں نے اندے کول پوچھو گا ذرا تیرا حال کی کدی کسی کول پوچھ کے ویکھیا جی نبی پاک دیاں تے 9 سن ایک وقت تے پیار انے تے ساڈے کسی کو غلطی نہ دو کاری بوے نا تے میں کول پوچھیا سنا آندا مولوی جی جدیاں دو ہون او دی ماں ہی نہیں مردی میں کہیا ماں کیویں نہیں مردی کہندا ایویں میں کتے گیا ہوئی ہے ایکاں دی اس ماں کول گیا ہوے گا دوجیاں دی اس ماں کول گیا ہوے گا اے حال نے ساڈے حالانکہ بیوی تو بیوی ہے نا مولانا خادم روم نے بڑی پیاری بات لکھی سن لو دھیان نال میریاں ماواں بہناں بھی سن لن مولا نے پتہ کی کیا کہندے نے عورت او جو خامد نو رکھے راضی عورت او جو خامد نو رکھے راضی تے منے اس دے کل اشاریاں چگی خامدی نو بہشت سمجھے ویکھے کسے دے نہ محل چوباریاں تے جڑیاں چنگیاں ماواں ہون او تیاں نو متاں بھی یہی دیندیاں نے کیڑیاں متاں سن لو کروں تر دیاں ماں نے مت دتی کروں تر دیاں ماں نے مت دتی میری گل ول تیے کے آل رکھی سارے جگ دے نال نہ بنے تیری پر ایک صلح تو خامد نال رکھی تے نبی پاک نے کی فرمایا آپ فرماندے نے خیروکم لے اہلگی تواڈے تو چنگا ہوئے جڑا گھر والی نال چنگا ہے کئی میرے بھرا نے باہر بڑا ہسدے کھیڈ دیا گھر جان تے ایویں جویں پتہ نہیں کوئی شریکا دے نال تے کئی بیبیاں نا آنڈنا گوانڈ نال بڑیاں خوش سارا دن ہاتھ پتہ ہے نا ہن میرا خامدان والا تے پہلے ہی سر بن کے بہ رہندی ہے اللہ پاک ہدایت عطا فرمائے دیکھو نا مولانا منظور صاحب دے برخوردار مولانا حبیب الرحمان اللہ انہاں نو حبیب الرحمان یزدانی بنا دے کہو آمین اللہ دیکھو نا مولانا بنیامین عابد صاحب تسی انہاں دا اج بیان سنو گے نا تے اللہ واحد جاندا ہے تواڈے ایمان تازہ ہو جان گے نالے اے میرے واسطے تا منڈے ہی نے نا چھوٹے ویر نے نا میرے اے انہاں نوجواناں واسطے دعا بھی کرنی مولانا اقبال قصوری صاحب مولانا بنیامین عابد صاحب برخوردار حبیب الرحمان صاحب انہاں واسطے جاندیاں تساں دعا بھی کرنی ہے انہاں نو اللہ وڈے وڈے کڑیال مولوی بنا دے رہے یار تسی تے لڑے آمین میں ٹلی جاندے جی
اب مولوی تو وقت پائی رہے آخو آمین سبحان اللہ آخو میں کدی آخے ایسا آمین تے تسی ٹلے جی کہ ہمارے عبدالستار صاحب اللہ پاک بھائی تہاڈی محبت قبول فرمائے کہ ناراض نہ ہویا جے نہیں نہ ناراض ہوندے چلو ہو جاؤ گے تو پھر جلسے تے نہ سدو گے وہی گل ہے نا اللہ پاک سانو قرآن و سنت نال پیار نصیب فرمائے تو میں بات عرض کر رہا سی آپ فرماندے نے خیرکم لأہلہ تواڈے چو چنگا او ہے جڑا بیوی نال چنگا ہے بچیاں نال چنگا ہے گھر والیاں نال چنگا ہے آپ فرماندے نے وانا خیرکم لأہلی میں اپنے گھر والیاں نال چنگا کنا پیارے حضرت عائشہ آندیاں نے میں چاہتی سی ناشتہ میرا خان افسا فرماندیاں نے میں چاہتی سی ناشتہ میرے ہتھاں دا کھان اما جی عائشہ فرماندیاں نے میں ایک دن لونڈی نو سمجھا دیتی یہ گل جے افسا والوں ناشتہ پہلا آ جانا تے تو پیالہ پھڑ لگ گیا نا ہاتھ ٹھلے کر دی پیالہ ڈگ پائے گا سالن ڈل جائے گا ناشتہ ڈل جائے گا کائنات دے سردار میرا ہی ناشتہ کھا لین گے کیسا پیار اما جی فرماندیاں نے حفصہ والوں ناشتہ پہلا آ گیا میں چونکہ لونڈی نو سمجھایا سی لونڈی پیالہ پکڑ لگی ہاتھ ٹلے کر دیتے پیالہ زمین تے ڈگ پیا پیالہ مٹی دا سی پیالہ ٹوٹ گیا تے سالن ڈول گیا ہن ذرا غور کریں دوستا نبی پاک دے اندر کنیاں رحیمیاں تے کریمیاں نے اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں نبی پاک دے چہرے والے ویکھنا شروع کر دیتا حضرت نو غصہ آندا کہ کوئی نہیں آندا اما جی فرماندیاں نے آپ نالے ہسی جا رہے سن نالے مسکرائی جا رہے سن نالے پیالے دیاں بکریاں کٹھیاں کیتی جا رہے سن پیالے دیاں بکریاں جوڑی جا رہے سن نبوت والی زبان تو آپ فرما رہے سن ایشا اے ٹوٹا پیالہ تو رکھیں گی تیرا ثبوتہ حفصہ والے جائے گا کنا پیارے ایسے کر کے قرآن کہہ رہے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ صحابہ جا رہے نے رات جاندیاں میرے نبی دے صحابی کہندے نے سونیا گوشت تے جی کردا ہے کیوں جی تہاڈا بھی جی کردا ہے اب بریلنا تے نہیں مولوی عبدالستار نے کھیر تے جی کردا ہے پر وابیاں کولو کھیر کتے یہ جے ڈاڈا بھی تن تے حلوا پکاندے اللہ صحابہ کہندے نے سونیا گوشت تے جی کردا ہے گوشت بھی پنیا ہوے او تے جی کردا آپ دا پیار ویکھو اور میں کر لو گوشت بکری ذبح کر لو تے بھن کے کھا لو صحابہ نے ایک بکری پھڑ لی ٹا دیتی بکری ایک صحابیاں نے سونے مینو حلال کرن دی بڑی جاچ جے تے کھل لاون دی بھی بڑی جاچ جے دوجاں دا سونیا مینو گوشت بناون دی بڑی جاچ او گوشت بناون لگ پیا تے تیجاں دا مینو نا بھنن دی بڑی جاچ جے اے دے کباب بناون دی بڑی جاچ اللہ اکبر اللہ کیسا پیارا نبی آپ صاحب لکھ دے آپ لکھوی رحمت اللہ نے آندے نے اور جدوں یار کمی مشغول ہوئے ایک بکری ذبح کرن لگ پیا دوجا گوشت بنان لی تیار ہو گیا تیجا پنن لی تیار ہو گیا اور جدوں یار کمی مشغول ہوئے وچوں حضرت اٹھ صدائے چپ چپاتے جنگل وچوں بالن چوگ لے آئے صحابہ کہتے ہیں سونے اسی یہ بھی کر لینا آپ فرماندے نے بندہ چنگا ہی لگدا اوے اس پیغمبر دی کیڑی کیڑی عادت بیان کراں کیڑی کیڑی سیرت بیان کراں او دی کیڑی کیڑی آداب بیان کراں اللہ پاک نے او دے بارے قرآن چ اعلان کر دیتا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ او دا بچپن بھی بے داغ لڑکپن بھی بے داغ جوانی بھی بے داغ بڑھاپا بھی بے داغ پوری دی پوری زندگی ایڈی پاک ہے اللہ نے لا عمروں کا محبوبہ تیری زندگی ایڈی چنگی میں تیری عمر دیاں قسماں کھا رہا ہوں اللہ اس پیغمبر تے کروڑا رحمتہ نازل فرمائے ایک گھنٹہ درس ہو گیا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین